السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہوسو۔ دوستو، تساں ویکھ رہے ہو یوٹیوب چینل اشفاق ایم این ولاگ۔ اس چینل سبسکرائب کرنا، لائک تے نال اک چھوٹا جیہا کمنٹ وی کر چھڑیا ہے۔ سب دوستاں دا شکریہ۔ دوستو، اج گل کرن لگے آں، لوہار درکھان ٹر پئے، انہاں آکھیا بھئی ہن اسی وینا لاہور۔ اس ٹائم اتنیاں بساں شساں کوئی نہ ہونیاں۔ تے او ٹر پئے، او کوئی دوئیں اک دیہاڑیاں وچ لاہور اپڑ گئے۔ بڑے تھکے ترٹے ہوئے بھئی یار، رووا نہیں تے اک تے حقے دی بڑی بیر بنی ہوئی نا، تے حقے دے بڑے چھکے آن۔ تے کوئی چاہ پانی وی لئیاں کسے کولوں۔ او شہراں وچ ہی لاہور آن ودے تے اوتھے نا کوئی دو چار بڈھڑے بیٹھے اکڑا لے کے۔ انہاں بیٹھے کوئی سلام دعا کیتی انہاں۔ انہاں آکھیا، "پرانیا، حقے دی واری لینی آہی۔" انہاں آکھیا، "لو ست بسم اللہ۔" او حقے دی واری لین لگ پئے۔ انہاں آکھیا، "نکیا، چاہ۔" آکھیا، پرانے دوروں آئے نیں، تھکے ترٹے ہوئے نیں۔ الا انہاں آکھیا، "آ۔" او حقے دی شنگی واریاں دو چار لے رہے نا، تھکیڑا شکیڑا لاہ رہے۔ تے او آہدن، "بھئی یار، اک ساڈا وی نکا جیہا کم کراوا۔ اسی تے بڑے پریشان آں، بس ساڈی کچری موئی پئی ہے، تے او سانوں درکا کے باہر کڈھیا بوہے چ۔" او جناب آہدن، "چلو۔" او آہدن، "بس چاہ شاہ پینے آں، بہنے۔" او ویندن تے کچری باہر کڈھیندن تے جس ٹائم باہر کڈھیندن، بوہے توں باہر رکھدے نا، او اندروں اپنا بوہا آہدن، "اسی بوہا ماری تے آندے پئے آں۔" اے باہر آ ویندن تاں او اندروں نکلدے کوئی نہیں۔ ہن لاہور شہر ہے وڈا سارا، اوتھوں دکاندار نہ لگ گئے، مگر انہاں آکھیا بھئی تساں تاں گلی وچ جناب شہر وچ کڈھ کے باہر رکھ چھڈی ہے۔ اے تاں برباد جیہڑی او سانوں بہن نہیں دیندی، اتنی اک سمیل ہے۔ او بن رولا گیا۔ انہاں جیوں دھریکی جناب، تھوڑا جیہا اگے لے ویندے، اگوں وی دکاناں والے ڈنگوریاں لے کے مگر لگ پئے، بے ظلم کے گتو ساڈے بوہے رکھو۔ بڑے پریشان، بھئی چنگا سی حقے چھکے، چنگی چاہ پین لگے آں۔ ہن کوئی سیاݨا بندہ ٹکر گیا، کوئی بندے دا پتر۔ اس پچھیا، "پرانے، کیویں تساں یبن پے گئے؟" انہاں آکھیا، "انج اسی مصیبتاں پے گئے آں، اسی حقے دی واری لین لگے آں تے انہاں سانوں پھسا چھڑیا۔" انہاں آکھیا، "ساڈے تے اک نیکی کرو۔" تے او آپ اندر وڑ گئے، اندر بوہا نہ مار لینا، کوئی ساڈی گل سننے۔ دکاندار ساڈے مگر ڈنگوریاں لے کے لگے ہن، اسی دسو ہن کریے کے؟ اس آکھیا، "جے میری مت لو، دو چار روپیے اپنے کولوں دے کے اتھے کسے رکشے والے نوں آکھو، او باہر ساڈے نال۔" ہور کتنے اک وڈیرا ہن، تساں کیویں تو جناب، تساں اک ہی دکان اگر رکھدے، دوجا تہاڈے مگر لگ ویندا۔ اے لاہور تے نہ مکڑ والی گل۔ بہتر ایہہ ہے بھئی دو چار آنے کولوں لاؤ، تساں باہر رکھو۔ ٹھیک ہے۔ ایہہ گل ہوندی ہے، لاہوریے بڑے تیز نے، انہاں توں بچنا چاہیدا۔ تے جٹاں تے بھی او ویکھ لین تے چھڈدے ہی نہیں۔